دوسری حدیث جس کے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا آدمی اپنے بڑیاں دا احترام نہیں کردا، اپنے بڑیاں دا قدر نہیں کردا، آپ نے فرمایا لیس منا، ایسے بندے دا ساڈے نال کوئی تعلق نہیں ہے۔ یقین جانیے علماء کرام دا قدر کرنا، علماء کرام دا احترام کرنا ساڈے اُتے لازمی اور ضروری ہے۔ العلماء ورثۃ الانبیاء، اور ایک بات یاد رکھنا، جیڑیاں قوماں علماء دی قدر کر دیاں نے، جڑے لوگ اپنے بڑیاں دا احترام کردے نے وہ ہمیشہ عزت اور مقام پاندے نے، اور جڑے لوگ اپنے علماء دی نہ قدری کردے نے، علماء دا احترام نہیں کردے، ایسیاں قوماں کدی بھی عزت پا سکدیاں، ایسیاں قوماں عزت نہیں پاندیاں، ایسیاں قوماں ترقی نہیں کردیاں۔ تو محترم قاری محمد اسلم ثاقب صاحب سے میں گزارش کراں گا کہ وہ میری دائیں جانب سٹیج تے تشریف لے آؤ، کیونکہ علماء دا احترام ہے، ادب ہے، ایک مقام ہے۔ یقین جانیے علماء دی دلوں قدر کریا کرو، اے سدھے رستے دے تانوں پان والے نے، سدھے رستے دے چلان والے نے، سدھے رستے دی رہنمائی کرن والے نے۔ انہاں دا احترام، انہاں دا ادب انتہائی زیادہ ضروری ہے۔ اللہ پاک سانو سارے نو علماء دا احترام کرن دی توفیق عطا فرمائے، علماء دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ جب تک اس دنیا اتے علماء زندہ نے، دین اسلام سلامت ہے، اور جدو علماء دنیا تو چلے گئے یقین جانو دین اسلام دی کوئی حفاظت کرنے والا نہیں رہے گا۔ اتنے سارے احباب مسجد بیٹھے ہو، سوائے ایک بندے تو جن دی آواز میں سن رہا سا، باقی کسے بندے دی زبان دے اندروں میں سبحان اللہ دی آواز نہیں سنی۔ تو آڈے بھی جو کیڑا ایسا بندہ ہے کہ جن دے دنیا اتے واہ سارے کھجوراں دے تے انگوراں دے مروتاں دے باغ گئے، کیڑا بندہ ہے کوئی ایسا بندہ جن دے 4-5 باغ ہون کھجوراں دے، ہے امروتاں دے، امباں دے، سیباں دے؟ یا پھر مفتی چ باغ مل رہے نے سبحان اللہ کہن نال ایک بوٹا جنت چ لگدا ہے، صحیح حدیث آندا ہے، تے کلا جانا ہی سارے باغ لائی جا رہے ہیں، تسی بول دے ہی نہیں سی جانا بار بار سبحان اللہ سبحان اللہ۔ یہ جانے نے کل قیامت والے دن کو بوٹا کوئی نہیں دینا آپ ہی سارے بوٹے کٹھے کرنے نے، انشاءاللہ باغ لانے نے نا جنت دے اندر۔ مہینہ جا رہے ہیں نا، ربیع الاول دا مہینہ آگے آ رہے ہیں، بڑے بڑے دعوے ہونگے، بڑے بڑے آپ دے نال محبت ہیں جڑیاں عقیدتاں، آپ دے نال جڑی محبت ہے نا انہاں بڑا بڑا اظہار کرے، ہر بندہ اپنے اپنے طریقے نال اظہار کرے گا محبت دا، کوئی چنیاں لا کے اظہار کرے گا، کوئی نچ پڑھ کے اظہار کرے گا، کوئی ڈھول تمکا اڑا کے اظہار کرے، مینوں محبت ہے، مینوں عقیدت ہے۔ بھائیو سچی اور سچی محبت کرنے والا کدی بھی انہاں رسومات دے اندر جاندا، انہاں بدعات دے اندر جاندا، وہ کدی بھی انہاں چیزاں دے اندر نہیں جاندا۔ وہ دیکھدا ہے آپ دا طریقہ کیے، وہ دیکھدا ہے آپ نے عمل کیتا ہے یا نہیں کیتا۔ اور بھائیو اصل محبت ہے جس رستے نبی پاک صلی اللہ علیہ وسلم چلا دے اس رستے دے بندہ چل جائے، جس جگہ تو آپ صلی اللہ علیہ وسلم نے روکے ہے وہ تو بندہ روک جائے، یہ سچی محبت ہے، سچی عقیدت ہے۔ دعا کریے اللہ پاک سانو انج دی محبت کرن دی توفیق عطا فرمائے، انج دی اللہ پاک سانو عقیدت کرن دی توفیق عطا فرمائے۔ سچی محبت ہے کامیابی ہے، اگر سچی محبت نہیں خالی دعوے انشاءاللہ ایک کام خالی دعوے نہیں کام مان گے۔ اب آئیو علماء کرام کو انہوں داستے رہنے نے، قرآن سنان دے رہنے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرامین سنان دے رہنے نے۔ صحابہ نے سچی محبت کی تھی ہے نا، انہوں دی محبت کیسی سی کہ او نبی پاک صلی اللہ علیہ وسلم وضو کر دے ہوں دے سان تے وضو والا جڑا پانی سی نا، وضو دے پانی والے قطرے زمین تے نہیں سن گر دے بلکہ کتھے گر دے سن؟ صحابہ دے ہتھاں دے گر دے سن۔ ایسی محبت سی انہوں نے، ایسی عقیدت سی۔ اور بھائیو آپ نے محبت دی نشانی ہے کہ قرآن نال محبت کیتی جائے، آپ دے نال سچی محبت دی نشانی ہے آپ دے فرامین دے نال محبت کیتی جائے، آپ دے نال سچی محبت دی نشانی ہے
دنیا نال بغض رکھیا جائے آخرت دے نال پیار کیتا جائے اے آپ دے نال محبت دی نشانی آپ دے نال محبت دی اے بہت بڑی نشانی ہے بھائیو اسی اس طرح دی محبت کرانگے انشاءاللہ جنت بھی ملے گی اور جنت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ساتھ بھی ملے گا سپیکر نہیں چلنے جی ہاں جی اچھا ہونی دیر میں آپ دی تقریر جاری رکھا نا جی ربانی صاحب دا بیان انشاءاللہ بعد جو ہوئے گا تو انشاءاللہ آپ کہنے دی محبت کرنی دعویاں والی یا پکی سچی سارے انشاءاللہ کرو گے نا انشاءاللہ اے بیہ لیا جے انشاءاللہ کیڑی کہہ رہے ہو انہیں توڑا پتہ لگ جائے حدیث دی روشنی دے اندر توڑی محبت چیک کریے ذرا تھوڑی جی تو اسی کہہ رہے ہو نا انشاءاللہ کرانگے ہاں من احب سنتی فقد احبانی آپ نے فرمایا جیڑا میری سنت نال پیار کردہ ہے او میرے نال پیار کردہ ہے کی خیال ہے نبی پاک دی سنت ہے آپ نے فرمایا اپنے صحابی انس رضی اللہ تعالیٰ عنہ غور کرے آجے توجہ کرے آجے بڑی پیاری حدیث کو انہوں سنان لگا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دے یا بنی اے میرے بیٹے انس توجہ کرے آجے آپ نے فرمایا او میرے بیٹے انس رات اس حال دے اندر کریا کر کہ تیرے دل دے اندر اپنے کسے بھائی دے بارے بغض نہ ہوئے تیرے دل دے اندر اپنے کسے بھائی دے بارے نفاق نہ ہوئے تیرے دل دے اندر اپنے کسے بھائی دے بارے کینہ نہ ہوئے اور میرے بھائیوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ رات نو سوندہ ہے اپنے دل نو صاف کر کے سوندہ ہے دل دے اندروں بغض کڑ کے سوندہ ہے دل دے اندروں نفاق کڑ کے سوندہ ہے دل دے اندروں کینہ کڑ کے سوندہ ہے وہ بندہ میری سنت پہ عمل کردہ ہے اور ایسا بندہ کل قیامت والے دن جنت میرے نال ہوئے گا بھائیو اسی غور کیتا ہے کدی ساڑھے دل حسد تو پاک نے ساڑھے دل بغض تو پاک نے کیا ساڑھے دل نفاق تو پاک نے اللہ میری توبہ ساڑھے دلانے اندر کتے بھائی دے بارے حسد ساڑھے دل دے اندر کتے بہن دے بارے حسد ساڑھے دل دے اندر کتے رشتہ داراں دے بارے حسد بغض کینہ نفاق یقین جانو ساڑھے دل جڑے نے اے بغض دے نال پرے ہوئے ساڑھے دل جڑے نے نفاق دے نال پرے ہوئے ساڑھے دل جڑے نے حسد دے نال پرے ہوئے نے اے نبی پاک دی سنت نہیں ہے نبی پاک دی سنت ہے اپنے دلانو پاک کیتا جائے اپنے دلانو صاف کیتا جائے میرے آقا نے فرمایا توجہ کرے آجے میرے آقا فرمان دینے میرے صحابہ خبردار خبردار تو اڑے جسم کے اندر ایک ایسا گوشت دا لوتھڑا ہے اگر وہ صاف ہو گیا اگر وہ پاک ہو گیا نجات آسان ہو جائے گی کامیابی آسان ہو جائے گی اگر اس کے اندر بگاڑ آ گیا اس کے اندر خرابی آ گئی سمجھ لے آجے نجات نہیں ملے گی کامیابی نہیں ملے گی صحابہ کہنے لگے اللہ دے نبی جو کیڑا گوشت ایسا لوتھڑا ہے جس کی پکیزگی دے نال کامیابی ہے جس کی خرابی دے نال گھاٹا ہی گھاٹا اور نقصان ہی نقصان ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا الا وہی القلب الا وہی القلب او میرے صحابہ خبردار خبردار او جسم دے اندر جڑا گوشت دا ٹکڑا ہے وہ کیڑا ہے دل کیڑا دل اے دل آپ نے فرمایا وہ دل ہے او بھائیو نفاق کتھے ہوندہ ہے منہ تے بولو پھر تسی ادھر ادھر بیکھن لگا پتی آن لگی بولو نفاق کتھے ہوندہ ہے دل دے اندر ہوندہ ہے نا بغض کتھے ہوندہ ہے ہون تھوڑا جا میں نو برداشت کرو ہون کی ہو سپیکر چل پیا تو برداشت کرو تھوڑا کوڑیاں گلہ ہون لاپی ہیں تسی کو بس کر دے ہون حدیث تا مکمل کرنی چاہی نہیں ہے نا توجہ کرو او یعنی نفاق کتھے ہوندہ ہے دل دے اندر حسد کتھے ہوندہ ہے دل دے اندر بغض کتھے ہوندہ ہے دل دے اندر او ویرو ساڑیاں نمازاں کی کہنیاں نے او ویرو ساڑے جمعے کی کہندے نے او ویرو ساڑے روزے کی کہندے نے ساڑے حج تے عمرے کی کہندے نے بندہ عمرہ بھی کر کے آئے دل دے اندر بغض رکھے بندہ حج بھی کر کے آئے دل دے اندر بغض رکھے بندہ 5 وقت دی نماز پہلی سب تے کھڑا ہو کے پڑھے پھر بھی دل دے اندر بغض رکھے علماء دے بارے قرآن دے بارے اپنیاں دے بارے بگانیاں دے بارے پھر کہے جے میں حاجیاں پھر کہے میں نمازیاں پھر کہے میں جنت دے اندر داخل ہو جاواں گا اور ویرو جنت اتنی سستی نہیں ہے جنت اتنی آسان نہیں ہے کہ بندہ دل دے اندر نفاق لے کے ٹریا پھرے پھر آکھے میں جنت دی فرنٹ سیٹ تے بیٹھا ہوں گا بندہ دل دا بیمار آدمی ہوئے پھر کہے میں جنت دے اندر نبی پاک دے نال ہوں گا اے ہو سکدا نہیں
اگر جنت چاہتے ہو، جنت کے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ساتھ چاہتے ہو تو سب تو پہلے کس چیز کو ٹھیک کرنا ہوئے گا؟ اپنے دل نو ٹھیک کرنا ہوئے گا، اپنے دل نو۔ اللہ دی قسم اٹھا کے کہنا، جس بندے دے جڑا بندہ دل دا بیمار آدمی ہے نا، وہ تہجد بھی پڑھدا ہوئے نا، ایسے بندے دی تہجد دی اللہ پاک نو لوڑ یقین جانو ماشاءاللہ داڑیاں اتنیاں بڑیاں، نمازی 5 وقت دے، چوکاں دے اندر بیٹھ کے گلاں علماء دے بارے، چوکاں دے اندر بیٹھ کے گلاں اپنے سکے بھائیاں دے بارے، بغض اور کینہ ہی نہیں ساڑھے دل دے اندروں جا رہا، حسد ہی ساڑھے دل دے اندروں ختم نہیں ہو رہا۔ اور ویرو نبی پاک دی تعلیم نہیں ہے، نبی پاک دی سچی محبت دی نشانی نہیں ہے۔ آپ دے نال محبت کرن والے جتنے بھی صحابہ سن دلوں پاک سن نا، بولو دلوں پاک سن۔ میں بات ایویں نہیں کر رہا جے، یقین جانو جس بندے دا دل صاف نہیں ہے وہ نمازی بھی ہوئے گا تو اون دا نمازی ہونا فائدہ انہوں نہیں دے گا۔ دلیل کی ہے، عبداللہ بن ابی نمازہ نہیں سی پڑھدا، عبداللہ بن ابی نمازہ پڑھدا سی، کتھے پڑھدا سی؟ مسجد نبوی وچ پڑھدا سی۔ کنے پیچھے پڑھدا سی؟ سارے اماماں نالوں افضل ترین امام دے پیچھے نماز پڑھدا سی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے نماز پڑھدا سی، پہلی سرچ کھڑا ہو کے نماز پڑھدا سی۔ عبداللہ بن ابی دیاں نمازاں پڑھیاں کام نہیں آئیاں، کیوں؟ اتو ماشاءاللہ سونا بھی سی، اتو داڑھی بھی ہے ایسی، داڑھی بھی سی، سونا بھی سی رج کے، لیکن دل دا کھوٹا سی، دل دا کوڑا سی، اور اس قدر زیادہ دل دے اندر کوڑ سی، نبی پاک دے ساتھیاں دے اندر کچھ کہندا سی تے اپنے ساتھیاں دے اندر جا کے کچھ کہندا سی۔ دعا کرو اللہ پاک سانو دوگلے پن تو بچا لے۔ نبی پاک نے فرمایا جڑا دوگلا پن اختیار کرن والے لوگ نے نا، انہاں دیاں قیامت والے دن 2 زباناں ہون گیاں، ایک اگ دی ہوئے گی، توجہ کرو، تیرے منہ تے میں تیرا، فلاں دے منہ تے اندے ورگا، اے دوگلا پن چھڑ دیو مسلمانوں، اور چھڑ دیو ویرو اس طرح دیاں باتاں۔ اگر نوازہ نہ برباد کروا لیا جے، جلسے اے برباد نہ کروا لیا جے، یقین جانو جے دلوں صاف نہیں تو یقین جانو کچھ نہیں جے۔ دل صاف کریے، دل صاف کریے، دل صاف ہو گیا پھر جنت بھی ملے گی، اور جنت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ساتھ بھی ملے گا۔ آپ نے بیٹے انس نو یہ وصیت کی تھی کہ بیٹا رات نو دل صاف کر کے سوئیں، صبح ہوئے تے اس حال دے اندر اٹھے کہ تیرے دل دے اندر کسے دے بارے کوئی کوڑ نہ ہوئے۔ اللہ سانو بھی رات نو دل صاف کر کے سون دی توفیق عطا فرما۔ یا اللہ ساڑھے دلانو بھی پاک کر دے، ساڑھے دلانو بھی صاف کر دے۔ یا اللہ سانو سارے نو ایک ہون دی توفیق عطا فرما دے۔ یا اللہ ساڑھے اندر اتحاد محبت دی فضا پیدا فرما۔ ہاتھ بننے نا، اے میں کس مقصد واسطے بننے نے؟ ایک بات سمجھان واسطے۔ تسی میرے سارے ویر ہو، کئی میرے بزرگ نے، میرے تو کئی بڑے نے، کئی میرے تو چھوٹے نے، میرا بھی امیر محمدی پینڈے، میں ہاتھ بن کے تواڈے سامنے قرآن پاک دیاں 2 آیتاں پڑھاں گا، اور انہاں 2 آیتاں دا ترجمہ بڑی توجہ نال سنیا جے، اور انہاں 2 آیتاں دا ترجمہ سن کے یقین جانو اپنی اصلاح کرے گا۔ بھائیو ایک بات یاد رکھیا جے، دنیا دی عزت کوئی عزت نہیں دے، دنیا دا وقار کوئی وقار نہیں دے، اے دنیا دی شہرت کوئی شہرت نہیں دے، اے دنیا دی عزت عارضی عزت دے، دنیا دی شہرت عارضی شہرت دے، دنیا دا وقار عارضی وقار دے، اصل عزت ہوئے جڑی قیامت والے دن مل دے، اصل مقام ہوئے جڑا قیامت والے دن ملنا ہے، اصل شہرت ہوئے جڑی قیامت والے دن ملنی ہے۔ مت شہرت واسطے دنیا دے اندر فراڈی لگایا کرو، مت دنیا دے اندر مقام حاصل کرن واسطے ظلم کریا کرو، مت دنیا دے اندر اپنا نام بنان واسطے ظلم کریا کرو۔ ویرو اے دنیا تا ختم ہونے والی ہے، آج نہیں تے کل، کل نہیں تے پرسوں، اے آخری پیغام ملن والا ہے۔ بڑے بڑے آئے اس دنیا دے اندر چلے گئے دنیا چھوڑ کے، ولیاں دے ولی دنیا تو چلے گئے، نبیاں دے نبی دنیا تو چلے گئے، رہنا اسی بھی رہنا اسی نہیں۔ اب قرآن پاک دیاں 2 آیتاں سنو اور انہاں دا ترجمہ سنو، اور اسی سارے اپنی اصلاح کریے۔ اور پھر میرے بھائیو قرآن دیاں 2 آیتاں سن کے نا اسانے سارے نے فیصلہ کرنا ہے ساڑھا نام کنہ لوگاں دے اندر شامل ہے۔ پہلی آیت سورت یاسین دی 23واں پارہ ہے، اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا ہے
اللہ پاک فرماندے نے وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ۔ قرآن پاک دے سیاد دا ترجمہ نوٹ کرو، اللہ پاک قیامت والے دن اعلان فرما دیں گے، جس دن پوری کائنات اللہ پاک دی عدالت دے اندر کھڑی ہوئے گی، اعلان ہو جائے گا، اعلان کرنے والا اعلان کرے گا، اعلان کی ہوئے گا؟ اللہ پاک بلو اعلان ہوئے گا وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ۔ آج مجرم جڑے نے الگ ہو جان، بے ایمانیاں کرن والے الگ ہو جان، شراب پین والے الگ ہو جان، زنا کرن والے الگ ہو جان، چوریاں کرن والے الگ ہو جان، لڑائیاں کرن والے الگ ہو جان، قتل کرن والے الگ ہو جان۔ اللہ دی قسمیں قرآن دی آیت دا ترجمہ کر رہے ہیں، اللہ پاک فرمان گے الگ ہو جان، مجرم الگ ہو جان۔ غور کرے آجے قرآن پاک دی آیتے، اور میرے ویرو پھر اس بات دے غور کرے آجے، ساڈا نام کتے نہ مجرمہ دے اندر تا شامل نہیں، کتے میں تے تو شراب نوشی تا نہیں کر دے، کتے میں تے تو بدکاریاں تے نہیں کر دے، کتے میں تے تو چوریاں تے نہیں کر دے، کتے میں تے تو قتل و غارت تے نہیں کر دے، کتے میں تے تو ظلم تے زیادتیاں نہیں کر دے۔ یاد رکھے آجے اگر ساڈا نام انہا لوگاں دے اندر شامل ہے، مت سمجھے آجے اللہ پاک دی عدالت دے اندر سانو ابو بکر دی صف ملے گی، مت سمجھے آجے سانو قیامت والے دن عمر رضی اللہ تعالی عنہ دی صف ملے گی، مت سمجھے آجے سانو انبیاء دا ساتھ ملے گا، مت سمجھے آجے قیامت والے دن سانو صلحاء دا ساتھ ملے گا، مت سمجھے آجے قیامت والے دن سانو ولیاں دا ساتھ ملے گا، نا ساتھ ملے گا تے اعمال دے مطابق ساتھ ملے گا۔ اگر نمازی ہوئے گا نمازیاں دی صف چ کھڑا ہوئے گا، اگر جہاد کرن والا ہوئے گا جہاد کرن والیاں دے نال کھڑا ہوئے گا، اگر روزے رکھن والا ہوئے گا روزے رکھن والیاں دے نال کھڑا ہوئے گا، اگر صدقہ کرنا ہے تے صدقہ کرن والیاں دے نال کھڑا ہوئے گا، اگر صلہ رحمی کرنا ہے تے صلہ رحمی کرن والیاں دے نال کھڑا ہوئے گا۔ ہاں جس طرح دے عمل کرو گے اونج دی صف مل جائے گی۔ ایک قرآن پاک دی آیت دا ترجمہ ہو نسی اپنے حال تے غور کریے، ساڈا نام کنہ لوگاں دے اندر شامل ہے، لڑائی کرن والیاں دے نال یا صلح کرن والیاں دے اندر، ساڈا نام شراب پین والیاں دے اندر یا شراب تو روکن والیاں دے اندر، ساڈا نام بے نمازیاں دے اندر یا نماز پڑھن والیاں دے اندر، ساڈا نام روزہ رکھن والیاں دے اندر یا روزے چھڈن والیاں دے اندر، ساڈا نام مظلوم دا ساتھ دین والیاں دے اندر یا ظلم کرن والیاں دے اندر۔ توجہ کرے آجے ہر بندہ اپنے گریبان دے اندر چاتی مارے، ہر بندے نو اپنے کردار دا پتہ ہے، ہر بندے نو اپنے گفتار دا پتہ ہے، ہر بندے نو اپنی سیرت دا پتہ ہے، ہر بندے نو اپنے اعمال دا پتہ ہے، ہر بندے نو اپنی چال دا پتہ ہے، ہر بندے نو اپنے عمل دا پتہ ہے۔ ہر بندہ جانتا ہے کہ قیامت والے دن میری صف کنہ لوگاں دے اندر ہوئے گی، میرا ساتھ کنہ لوگاں دے نال ہوئے گا۔ اصلاح جلسیاں دا مقصد اصلاح کرنا ہے، جلسیاں دا مقصد مزہ اڑانا نہیں دے، جلسیاں دا مقصد اصلاح ہو جائے، جلسیاں دا مقصد خیر خائی ہو جائے، جلسیاں دا مقصد ہے لوگ پرانیاں باتاں نو بھلا کے اپنی اصلاح کر لین، اپنے دلاں نو صاف کر کے رائے راستے آ جان۔ قرآن دی پہلی آیت، آؤ ذرا قرآن دی دوسری آیت سنو تے میں اپنی بات نو ختم کراں۔ یہ 30واں پارہ، سورت دا نام سورت زلزال ہے۔ اللہ پاک نے فرمایا یومئذ یصدر الناس اشتاتا لیروا اعمالہم۔ اس آیت دے اندر بھی اللہ پاک نے قیامت دے دن دا تذکرہ فرمایا، اور اللہ پاک نے فرمایا یومئذ یصدر الناس۔ غور کرے آجے یصدر دا معنی یرجیو، لٹائے جان گے، قبراں دے اندروں اٹھائے جان گے۔ فرمایا قیامت دا دن ہوئے گا، لوگ قبراں دے اندروں اٹھن گے۔ جاؤ مفسرین دیاں تفسیراں پڑھ کے دیکھو، مفسرین نے لکھے ہے بعض بندے قبراں دے اندروں نکلن گے، انہاں دیاں شکلاں باندراں دیاں ہون گیاں، بعض بندے قبراں دے اندروں نکلن گے، انہاں دیاں شکلاں تبدیل ہو چکیاں ہون گیاں، بعض بندے قبراں دے اندروں نکلن گے، انہاں دیاں شکلاں سوراں جیسیاں ہون گیاں، بعض بندے قبراں دے اندروں نکلن گے، اپنے سر دے پر چل دے ہوئے رب دی عدالت دے اندر آن گے، بعض بندے قبراں دے اندروں نکلن گے، اپنے قدماں دے پل چل بھی نہیں سکن گے، بعض بندے قبراں دے اندروں نکلن گے، اکھاں
تو نبینے ہونگے دیکھ نہیں سکھنگے فرمایا لوگ قبران دے اندروں نکلنگے گروہ در گروہ اللہ پاک دی عدالت دے اندر جانگے مفسرین نے لکھے ہیں بعض بندے ایسے آنگے اللہ پاک دی عدالت دے اندر قبر چو نکل کے انہاں دے چہرے انج چمک رہے ہونگے جمیں 14ویں رات دا چن چمک رہا ہوندہ اللہ میری دعائے اللہ سادہ بھی شمار انہاں لوگاں چ کر دے جیڑے قبران چو اٹھن تے انہاں دے چہرے 14ویں رات دے چن دی طرح چمک رہے ہونگے اللہ اکبر ایمانداری نلدہ سے آجے جیڑا بندہ نماز ہی نہیں پڑھدا ہوندہ چہرہ چمک رہا ہوئے گا جیڑا بندہ ظلم کر دے پراواں تے پہناں تے رشتہ داراں تے اندہ چہرہ چمک رہا ہوئے گا نا جیڑا بندہ دنیا تے رہ کے من مانی کر دے نہ بڑے دی عزت کر دے نہ چھوٹے دی عزت کر دے نہ باپ دی عزت کر دے نہ ماں دی عزت کر دے نہ بہن دی عزت کر دے نہ اپنے کسے بزرگ دی عزت کر دے اندہ چہرہ چمک رہا ہوئے گا نا اندہ چہرہ چمک نہیں رہا ہوئے گا اس گلوں مفسرین نے لکھے ہیں گروہ در گروہ لوگ قبران جو اٹھائے جانگے بعض ایسے ہونگے انہاں دے چہرے چمک رہے ہونگے رب دے قرآن نے بھی دسے ہے اٹھاؤ چوتھا پارا اللہ پاک نے فرمایا فَأَمَّا الَّذِي نَبْيَضَّتْ وُجُوهُهُمْ فرمایا لوگ قبران دے اندر اٹھنگے انہاں دے چہرے سفید ہونگے قرآن دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا وَوُجُوهُ يَوْمَئِذٍ بَاسِرًا اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا ضَاحِكَةٌ مُسْتَبْشِرًا بعض بندے ایسے ہونگے رب دی عدالت دے اندر آنگے حشاش بشاش نظر آنگے خوش خرم نظر آنگے انہاں دے چہرے تے کوئی پریشانی نہیں ہوئے گی کوئی گھبراہٹ نہیں ہوئے گی اللہ اکبر اللہ اور قرآن نے دسے ہے بعض بندے قبران دے اندروں اٹھنگے انہاں دی حالتیں ہوئے گی انہاں دے چہرے اتے کالے رنگ دی سیائی ملی ہوئے گی کالے رنگ دی سیائی وہ سیائی کہاں دی ہوئے گی اے کوئی جنیاں سی بدکاریاں کرنے ہیں جنیاں سی زیادتیاں کرنے ہیں جنیاں سی کرتوتاں کرنے ہیں انہاں دی سیائی ہوئے گی اور کوئی سیائی نہیں ہوئے گی اسی کنے بہادر ہیں سارے کام اسی کرنے ہیں الٹ غلط اسی کام کرنے ہیں لیکن ڈر پھر بھی سانو لب گولو نہیں لگ رہا یار یقین جانو میں اکثر کیا کرنا ہوا جمعہ دے اندر بھی تقریران دے اندر بھی کسے بندے دی نا چند بندیاں دے اندر یا کوئی پرے پچایت لگی ہوئے نا تو کسے بندے دی پرے پچایت دے اندر بیزتی ہو جائے بیزتی ہو جائے اگلے دنوں بندہ کرو کرو نہیں نکلنا پلا کیوں نہیں نکلنا یار کیڑا منہ لے کے باہر نکلنا لوگ کی آکھن گے این جی ہے نا کیڑا منہ لے کے باہر نکلنا لوگ کی آکھن گے اے اوئے جن کی کل بیزتی ہوئی ہے اے اوئے او بھائیو ایتھے چند بندیاں دے اسی اتنا زیادہ پریشان ہونے ہیں اتنا ڈرنے ہیں اتنا خوف سانو ستاند ہے کہ لوگ کی آکھن گے تو اس دن دی پریشانی پوری کائنات دے سامنے بندہ ذلیل ہوئے گا پوری کائنات دے سامنے جس بندے دے چہرے ہوتے سیاہی مال دی گئی اس بندے دا کی پلے رہے گا کوئی پرواہ نہیں کوئی مسئلہ نہیں بیٹھی جائے گی اللہ اکبر زندہ بہت زندہ بہت ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا لو جی زیارت ہوگی ہے محترم صاحب دی یاسین بلوچ صاحب دی زیارت ہوگی ہونتا کوئی پریشانی نہ رہے گی اے نا سارے پریشان بیٹھے سن یاسین بلوچ صاحب اے سارے پریشان بیٹھے سن کہ پتہ نہیں لگ دا ہے مشکل ہی ہے الحمدللہ تشریف لے آئے نے اللہ انہاں دی عمر چ برکت فرمائے اللہ پاک انہاں دا آنا قبول فرمائے اللہ پاک انہاں دا سفر جیڑا انہاں واسطے بابرکت بنائے تے مینوں اجازت ہے تو پوری کر لواں ہن وچوں چھڈنا ایک جڑا نا مناسب نہیں ہے انہیں ایت پوری ہوے نا جڑی شروع کیتی ہوئی ہاں توجہ کرو پھر میرے وال توجہ کرو تسی 1.5-2 گھنٹے ہونا محترم صاحب نو ویکھنا ہے ایتھے انہاں نے بیٹھنا ہے انہاں نو تسی بار بار ویکھنا ہے تے ذرا میرے وال بھی ذرا توجہ کرو نا ہن سارے میرے وال ویکھو پھر بات انشاءاللہ سمجھ آئے گی میں دس رہا کہ اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا ہے
یومئذ یستر الناس اشتاتن، اشتاتن دا میں نے ٹولیاں در ٹولیاں، گروہ در گروہ. کل قیامت والے دن لوگ اللہ پاک دی عدالت دے اندر آنگے. بعض ایسے ہوں گے جنہ دے چہرے چمکرے ہوں گے، بعض بندے ایسے ہوں گے جنہ دے چہرے کالے رنگ دے ہوں گے، سیاہی میل ہوں گے. اللہ میری توبہ توجہ کرے آجے. بعض مفسرین نے لکھے ہے ایسے بندے بھی آنگے جنہ دا رخ جیڑا دائیں جانب ہوئے گا. بعض بندے ایسے آنگے جنہ دا رخ بائیں جانب ہوئے گا. دائیں جانب رخ والے جنتی ہونگے، بائیں جانب آن والے بائیں رخ رکھن والے جہنمی ہونگے. توجہ فرمایا جے اللہ پاک دی عدالت دے اندر آ رہے ہیں، گروہ در گروہ آ رہے ہیں. یاد رکھے آجے، ایک مت سمجھے آجے اسی برائیاں کر دے روانگے. قیامت والے دن ٹولی انہاں دی ملے گی جنہیں نیکیاں کر دے ہونگے. انج نہیں ہوئے گا اوتھے ڈنڈی وجنی بھی اوتھے ایمانداری نال دسیا جی انج ہو جائے گا کہ بندہ مانتی جا اکھ لکا کے تے نمازیاں لے گروہ جو وردے. کی خیال ہے؟ بعض بندے آندے نے میں فلانے دی پوشک پھڑ کے جا رہا ہے، فلانے دا لڑ پھڑ کے چلا جاؤں گا، میری نسبت ہی بڑی اچھی ہے، میں مل جاؤں گا. ایک قصور دی عدالت تھوڑی ہے کہ جتھے ڈنڈی باز جائے گی اوتھے کوئی کسے دا لڑ پکڑ سکدا، اوتھے کوئی ڈنڈی مار سکدا. اے ڈنڈیاں شڈیاں ہے سارا کوئی دنیا دے اندر ہی ہے. اوتھے ڈنڈی وجنی، اوتھے کوئی نہیں ڈنڈی وجنی. اوتھے انصاف ہوئے گا، انصاف. رشوت چلنی، بولو رشوت کوئی نہیں چلنی. آیا سی ایک پروفیسر عمران خان، انہیں کیا سی رشوت نہیں چلے گی، کرپشن نہیں ہوئے گی، ختم ہو گئی. بولو شاید راجہ امیر محمد کے اندر ختم ہو گئی ہوئے نہیں نا، ہی ختم. انہیں کیا سب تو پہلے احتساب کندہ ہوئے گا، میرا اپنا ہوئے گا. انہیں کیا سی میرا اپنا ہوئے گا. ہو رہا ہے؟ ہو رہا ہے؟ نہیں ہویا نا، ہونا بھی کوئی نہیں ہے، پکی گل ہے کوئی نہیں ہو. گلی بات اپا نو بس دھوکھا دینا سی، اپنی حمایت حاصل کرنی. او انہیں کر لئی ہے، اپا نو انہیں الو بنانا سی، وہ بنا لیا. ہون ذرا 5 سال جے رہنا ایک کڑوی گولی کھانی پائے گی، یہ سہنا پائے گا، انہوں برداشت کرنا پائے گا. چلو دعا کر لیے اللہ چلو انہوں ہدایت ہی عطا فرمائے. او چی آمین کہہ دیو. جی عمران خان ہدایت مل جائے اپنے واسے بہتری ہو جائے، ہو سکتا ہے اللہ انہوں ہدایت عطا فرما دے بھی. جیڑے انہیں کیا سی نا، جیڑے انہیں دعوے کیتے سی، اللہ ان دے مطابق ہی انہوں حکومت کرن دی توفیق عطا فرما دے. انہیں کیا سی مدینے دی ریاست پاکستان نو بناواں گا، بن گیا. دعوے سن سارا کچھ. اللہ اکبر. بھائیو اوتھے جیڑے گروہ چ اٹھاں گے، اگر بریاں نال ہوئے گا تعلق تے بریاں نال ہوواں گے، چنگیاں نال تعلق ہوئے گا تو چنگیاں نال مل کے اوتھے اللہ پاک دی عدالت. اللہ پاک جی کیوں آ رہے نے، کہاں دے واسطے آ رہے نے؟ اللہ پاک نے فرمایا لیُرَوْا اعمالہم، لیُرَوْا اعمالہم. ابھیرو سنو، اللہ پاک فرماندے نے جنہوں گروہ در گروہ ٹولیاں در ٹولیاں آن گے تے میں اللہ پاک فرماندے نے ہر بندے نو اندے اعمال دکھاواں گا، ہر بندے نے انہی کرتوتاں بکھاواں گا، انہی کمیاں. اگر نمازی ہے تو نمازی اپنی اکھاں نال آدھی نیکی نو دیکھے گا، اگر صلہ رحمی کرن والا ہے تو اپنی اکھاں نال نیکی دیکھے گا، اگر ڈنڈیاں مارن والا ہے تو دیکھے گا کہ نہیں. آجڑا وٹاں وڈد ہے، وٹاں وڈد دیکھے گا کہ نہیں؟ دیکھے گا، دیکھے گا. اگلی آیت اللہ نے کی گیا فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. ایک ذرے دے برابر بھی جنہیں کوئی نیکی کیتی ہوئے گی وہ بھی دیکھ لے گا، تو جنہیں ایک ذرے دے برابر برائی کیتی ہوئے گا وہ بھی اپنی برائی نو دیکھ لے گا. ابھیرو ہاتھ بننے سن تو آٹے سامنے 2 ایتاں پڑھن تو پہلے ہاتھ بنن دا مقصد ہے سی کہ اپنی اصلاح کر لئیے، اپنی اصلاح کر لئیے. جل سے آپ بڑے سن لے یقین جانو. علماء بیان کر دے بڑھے ہو گئے، آپ سن دے بولو آپ بڑھے ہو گئے، لیکن اپنے جو تبدیلی ہے کوئی تبدیلی نہ عمران خان والی تبدیلی نہ دوسری تبدیلی. دعا ہے کہ اللہ پاک ساڑھے تبدیلی لے آئے، اللہ ساڑھے حال تے رحم فرمائے، اللہ پاک سانو صدرن دی توفیق عطا فرمائے.